گئے راوی دے، کدے لد گئے پیار چناں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ کیا بات۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چناں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں۔ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں۔ واہ، واہ جی، واہ جی، واہ۔ مہربانی۔ کدے نسل مری گئی بیلیاں۔ جتھے جی جی کر کے جیوݨا ہووے، نہ سنگ سردار بݨائیے۔ جتھے جی جی کر کے جیوݨا ہووے، نہ سنگ سردار بݨائیے۔ الطاف اوقات مطابق ہوون، جیڑھے لڳدے چار چار بݨائیے۔ ہاں جی۔ جیڑھے ڳل ڳل تے پئے ڳل جاون، نہ ڳل دے ہار بݨائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاڳݨ دا، تاں سانگے پار بݨائیے۔ واہ، واہ، واہ۔ Well done, well done. Well done. سنگتاں پار بݨائیے۔ واہ، مہر صاحب۔ نثار حسین کھوکھر صاحب چکوال سلام وی ݙیندے پئے۔ چلو، نال نال فرمائشاں چلدیاں رہسن۔ نکے عزیز دی فرمائش ہے، بڑا پرانا شعر ہے۔ اللہ معاف کریں، ہکا ڳل پچھنا، مینوں ہور اعتراض تاں کوئی نہیں۔ واہ، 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 مہر صاحب، واہ۔ سانوں درس جو دینا ہے صبراں دے، دس خود کیوں صبر کیتوئی نہیں۔ واہ، واہ، مہر صاحب، واہ۔ مخلوق توں چوری محبوب نوں ملیوں، پتہ کہیں نوں لڳݨ دتوئی نہیں۔ ملاقات الطاف طویل ہو ڳئی، ہک رات تے چھوہ بھرے۔ واہ، واہ، واہ جی، واہ جی، واہ۔ اللہ معاف کریں، ہکا ڳل پچھنا، مینوں ہور اعتراض تاں کوئی نہیں۔ سانوں درس جو دینا ہے صبراں دے، دس خود کیوں صبر کیتوئی نہیں۔ مخلوق توں چوری محبوب نوں ملیوں، پتہ کہیں نوں لڳݨ دتوئی نہیں۔ ملاقات الطاف طویل ہو ڳئی، ہک رات تے چھوہ بھرے۔ کیا بات ہے۔ واہ، مہر صاحب، واہ۔ واہ، مہر صاحب، واہ۔ اللہ عمر دراز کرے۔ میاں دوہڑا ہے کہ ارشاد، ارشاد۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، ڳئے سانگے بݨ جذبات۔ واہ جی، واہ جی، واہ جی۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، ڳئے سانگے بݨ جذبات اچ۔ نویں نوں دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے ڳئے ڳل بات اچ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ جی واہ۔ اتوں اپݨی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھݨا ہا اوقات اچ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی۔ واہ، مہر صاحب، واہ۔ اٹھ گیا۔ گوہر صاحب دی فرمائش ہے۔ کدی یار مذاق اچ پھٹݨ دی ڳل ہو پوے آ اجڑ گیا۔ واہ جی واہ، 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 واہ۔ ہاں۔ انہاں فوراً رس کے سر چا لیݨا، مجبور انسان دی بانہہ۔ واہ جی۔ ہک چھل ہنجواں دی ٻاہر آ پوݨی، اکھیاں دے پاک چناں چ۔ ہائے، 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 پاک چناں چ۔ پھٹ ڳئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹݨ دے ناں۔ واہ جی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مہر جی، او ٻاہر والا سݨیا، ہک ادھ شعر۔ او دوہڑا ہے جی کہ میں وکدے مال دا چھیڑو نہیں۔ ہاں۔ میں ہر خوددار دا سائیں ہاں۔ کیا بات۔ واہ، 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 واہ۔ مہر صاحب، واہ۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں ہاں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں ہاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں ہاں۔ واہ جی، واہ جی، واہ جی۔ مہر صاحب، کیا بات ہے۔ مہر صاحب دی فرمائش ہے کہ الطاف اسی پھٹ کے جی نہیں سکدے۔ ہائے، ہائے، ہائے۔ اے جگرے ن ہور کناں دے۔ الطاف اسی پھٹ کے جی نہیں سکدے، اے جگرے ن ہور کناں دے۔ واہ، واہ، الطاف، واہ۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ ہائے، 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 ہائے۔ واہ، مہر صاحب، واہ۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ تے دھمی نال اس بشر نوں لازمی ویہناں۔ آہا۔ ہاں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نہاں دے۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ صاحب، واہ۔ مہر الطاف۔ جی، جی۔ تیتھے کوئی نہیں سے رنج کشمیر۔ ہاں، ہاں۔ میرے بھرا دی فرمائش ہے کہ تیتھے کوئی نسے رنج کشمیر اپنا، اساں آپ اجاڑی رکھیا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، دوبارہ۔ تیتھے کوئی نسے رنج کشمیر اپنا، اساں آپ اجاڑی رکھیا ہے۔ کجھ دل دیاں نافرمانیاں وی سانوں سیخ تے چاڑھی رکھیا۔ ہائے، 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 ہائے۔ واہ جی، واہ جی۔ الطاف میری مجبوری نوں انج خلقت تاڑی رکھیا اے۔ تیرے شہر دے ادنیٰ وسدیاں وی سانوں یار لتاڑی رکھیا اے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بزرگاں دا حکم کہ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے۔ زندگی دے سفر دراز۔ میرے کئی دلدار کھڑی گئے، کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ واہ جی، واہ جی۔ پھٹے کئی الطاف اسے ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے۔ کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ پھٹے کئی الطاف اسے ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ واہ جی، واہ، واہ، واہ۔ آخری دوہڑا جی۔ نہیں جی، مہر صاحب، آخری نہیں۔ 15 منٹ والے رہندے جی۔ ایہہ گل کائی نہیں۔ 11:15۔ ہاں، ایہہ گل مدھوری والا، مدھوری والا۔ میری سنیا جی۔ میری زندگی ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین۔ قرضین۔ ہائے، ہائے، ہائے۔ میری زندگی ہجر دے بنیے دی۔ ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین، جنہاں کاݨ زمانہ چھوڑیا ہا، کدی آئے نہیں خبراں لین۔ ہائے، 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 ہائے۔ واہ بھائی واہ۔ الطاف اودھر سجناں دی کئی او بے نسلی ڈین اے، جیہڑی ساہ پی ویندی اے بندیاں دے، اتوں کرن نہیں دیندی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی۔ مادھوری ہے۔ اکا بھل گئی اٹکل ہاسیاں دی، گیا روون بن مجبوری۔ ہاں ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اکا بھل گئی اٹکل ہاسیاں دی، گیا روون بن مجبوری۔ تے میرے شوخ مزاج دا ساہ پی گئے تیرے روسے غیر ضروری۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ غیر ضروری۔ ہائے، غیر ضروری۔ میرے شوخ مزاج۔ تینوں مڑ وی ہر دم یاد کرے میرا دم الطاف قصوری۔ آہا۔ تیرے ہجر دی تال تے نچدی اے۔